تیسرے نمبر پہ میرے سونے نبی نے کیا ہے کہ اللہ مسافر دی دعا رد کر دے. کچھ ہی بولو. مسافر دی دعا رد نہیں ہوتی. کنے فرمایا ہے؟ نبی پاک نے. اے قبولیت دا وقت میں فرشتے بیٹھے نے مسافر دی دعا رد نہیں ہوتی. میں نا دعا کر لگا تواڈے سارے آواز سے تسی دلوں سارے آمین کہنی ہے. اللہ جتنے چہرے میرے سامنے اس وقت مسجد کوثر کے اندر موجود ہیں اللہ سونے انہاں چہریاں نو کدے کسے دا محتاج نہ کری ہمیشہ اپنا محتاج ہے. آمین. کچھ ہی کہو آمین. اور مسلمان عرض کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسنین دینا نہ جانے محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میرے رب کریم نے فرمایا کہ وضوحات دے چہرے والے اللہ الفا والے آمازان دے کاجہ والے النشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے تاہا دی شان والے آمین دے کڑ والے یاسین والقرآن الحکیم دے مسلمانوں میں اللہ نے قرآن کے اندر ہوں 11ویں سپارے جو سورہ توبہ دی 128 نمبر آیت پڑھی ہے اللہ پاک کا قرآن کے اندر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ پاک کا قرآن کے اندر اللہ نے اللہ سنانے دھیان آؤ میں اپنے پیغمبر کو بنایا ہوں اپنے پیغمبر کو رحیم بنایا ہوں قاریت الرحمن ساتھ سامنے میرے دل شان مصطفیٰ کا عنوان لایا ہے میں چند منٹ کے اندر نبی پاک کی شان بیان کراں گا حضور کی سیرت بیان کراں گا مصطفیٰ کا کردار بیان کراں گا کمری والے کی زندگی کے چند پہلو بیان کراں گا. اگر توجہ نہ بیٹھے گا ایک لفظ پہ غور کرے گا اللہ جان کا پینٹ کا موڑ موڑ جائے گا. اللہ پاک کا قرآن کے اندر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ پاک کا قرآن کے اندر میں اپنے پیغمبر کو روح بنایا ہوں اپنے پیغمبر کو رحیم بنایا ہوں اپنے پیغمبر کو محبت کرنے والا بنایا ہوں. آیت کا لفظی ترجمہ کرنے کا ذرا دھیان رکھیا جی. اللہ سبحانہ نے میرا پیغمبر جب بھیجتا ہے کسی بندے نو مشکل دے اندر کسی بندے نو دکھ دے اندر کسی بندے نو تکلیف دے اندر یہ بات اس نبی تے بڑی گران گزرتی ہے یہ بات اس پیغمبر دے بڑی تکلیف دے گزرتی ہے. مسلمانوں میرے نبی کون ہے میرے ہادی کون ہے میرے رہبر کون ہے حضرت آدم علیہ السلام کو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر پیغمبر نے میرے نبی دی عظمت سنائی ہے ہر رسول نے میرے نبی پاک کی شان سنائی ہے ہر پیغمبر نے میرے نبی پاک کا تذکرہ کیتا ہے. اگر سارے پیغمبروں کے نبیوں کو پوچھا گا کہ بہت سارا زیادہ ٹائم چاہیے جناب عیسیٰ کو پوچھ لینے آؤ سنیا جذرا دھیان آؤ اے منظر کشی کریا جذرا دھیان آؤ میرے بزرگوں نوجوان آؤ. اللہ جاننا اج جناب 18 دسمبر ہے چند دنوں تو بعد 25 دسمبر ہے میں اپنے ملک کے عیسائیاں نو عیسائی دوستاں کو کہاں گا یہ تو 25 دسمبر والے لے تسی کرسمس ڈے مناتے ہو انہوں میں محبت کا پیغام دواں گا پیار کا پیغام دواں گا الفت کا پیغام دواں گا. پھر آپ سن لو دھیان نالو اگر تسی واقعی حضرت عیسیٰ علیہ السلام نال سچی محبت کر دے ہو اگر واقعی حضرت عیسیٰ علیہ السلام نال سچا پیار کر دے ہو اگر واقعی حضرت عیسیٰ علیہ السلام نال الفت کر دے ہو تے سچی محبت کر دے ہو واقعی مان دے اللہ دے سچے رسول نے کہ حضرت عیسیٰ کا مقام نے پیغام دے دے گئے نے اٹھاؤ قرآن اللہ جانتا اٹھاؤ منجی صحیفہ یاد اٹھاؤ قرآن بھی دے اندر اللہ پاک نے واقعہ لکھیا کہ ہم نے سنیا دے قرآن دے اندر انجیل دے اندر یہ واقعہ مل جاتا ہے جناب عیسیٰ پیغمبر اپنی قوم دے عیسائیاں نو مخاطب ہو کے کہندے نے اے میری قوم والو اے میرے منن والو اے میرے حواریوں دے صحابیوں میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک رسول آئے گا میرے تو بعد ایک پیغمبر آئے گا میرے تو بعد ایک ہادی آئے گا میرے تو بعد ایک نبی آئے گا جس نبی اللہ نے سارے پیغمبروں کا امام بنا دیتا ہے کہ اس پیغمبر کا نام اللہ نے احمد رکھ دیتا ہے. حضرت عیسیٰ کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں بولی بولو کوئی چھوڑنا لگے کون کہہ رہے ہیں اور جناب عیسیٰ نے محبت کر دے ہو نا ذرا پوچھا کون کہہ رہے ہیں حضرت عیسیٰ علیہ السلام. اچھا ہونا میں نے دسیا جی تو میری آواز دی گل دی سمجھ آ رہی ہے
اب ڈبیاں دا شور زیادہ تے نہیں بالکل سمجھ آ رہی ہے کہ نہیں پکی گل ہے ہاتھ کھڑا کرو جنہوں کک سمجھ نہیں آ رہی وہ سمجھ آ رہی ہے کہ نہیں بزرگ کہتے تھوڑا مٹھا بولو میں انشاءاللہ ہوں سمجھ آئے گی کیڑے پیغمبر عیسیٰ علیہ السلام نا لو ٹھنڈ پہ جائے نبی کیڑے نبی عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نے مخاطب ہو کے کہ انہیں 25 دسمبر آگے آ رہی ہے کرسمس ڈے عیسائیاں دا اللہ جان کا تہوار آ رہے ہیں میں اس مقام تے انہوں نے پیغام دوا گا ہوں تو اسی واقعی حضرت عیسیٰ نہ محبت کر دے ہو اگر واقعی ہم نے وسیع عیسیٰ ہو جناب عیسیٰ نہ محبت کر لیا ہو جناب عیسیٰ سے پیغام دے کے گئے ہو میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک امام آئے گا میرے تو بعد ایک قائد تے لیڈر تے راہبر آئے گا جس نبی نو اللہ نے سارے نبیوں دا امام بنا دیتا ہے کہ اس پیغمبر کا نام اللہ نے احمد رکھ دیتا ہے احمد رکھ دیتا ہے حضرت عیسیٰ قاری صاحب جناب کال کر رہے ہیں اپنے حواریاں دے اندر اپنے صحابیاں دے اندر اپنے منن والیاں دے اندر کل کر رہے ہیں کہ میرے پیغمبر ہے جو دنیا میں نہیں آئے جناب عیسیٰ پیغمبر دا تے میرے نبی پاک دا غیب کنا ہے 571 سال بعد اللہ جانتا ہے میرے تے تواڈے پیغمبر اس دنیا میں آنے یعنی پونے 6 صدیاں پہلا حضرت عیسیٰ پیغمبر زندہ آسمانوں کی طرف اٹھائے گئے درمیان کوئی نبی نہیں آیا درمیان کوئی رسول نہیں آیا کل کالے نے تواڈے تے میرے پیغمبر دا اللہ جانتا میرا مالک عرض تے سنتا پیا ہے میرے عیسیٰ میری آخری نبی دی گل اپنی امت نہ کر رہے اللہ نو اتنا پسند آیا موڑ کھٹا دے رہنے والے اللہ نو اتنا پسند آیا اتنا پسند آیا اللہ نے جناب عیسیٰ دیاں گلاں 571 سال پہلا کیتیاں پونے 6 صدیاں پہلا کیتیاں قرآن بنا کے میرے محمد دے سینے تے نال سینے تے نازل کر دیتا ہے نبی پاک دے سینے تے قرآن دیا ایتا نازل ہوئیاں قرآن دیا ایتا میرے نبی پاک دے سینے تے قرآن پڑھ کے نازل ہویا حضرت عیسیٰ دیا گلاں حضرت عیسیٰ دی زبان ہے میرے مصطفیٰ دی شان ہے تے اللہ دا قرآن ہے کس نبی دی زبان ہے اچھا بولو کیڑے نبی دی زبان ہے شان کس نبی دی ہے ساڈے دی تے اللہ دا قرآن ہے اللہ نے حضرت عیسیٰ نے گلا کی بنا دیتیاں بولو بولو کی بنا دیتیاں قرآن بنا دیتا اللہ دا قرآن حضرت عیسیٰ دے زبان میرے نبی پاک کی شان میں نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ماشاءاللہ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين سیانے بنگلے والے انہوں نے بڑے پیار نہ کیتا ہے آتے نے کاف کھڑ دیاں منزلہ اجے پہلیاں سن ترجمہ سنا دیا کہ رہن دیا اقرا ہوڑی جے کو سبحان اللہ سبحان اللہ آواز مسیتوں باہر نہیں جانی چاہیے اقرا پھر گیا سبحان اللہ کاف کھڑ دیاں منزلہ اجے پہلیاں سن جدو میرے محمد الہی ہوئی سی رب لکھ دیتا ختم رسال تانا مٹی آدم دی ہو اجے کوئی ہوئی سی تے آیا سارے جہان دا جانے
प्यार नाल बोले आंदा बाबा बोलियां ने मेरी जनाब दियां जिवें पत्तियां ने सुरखे गुलाब दियां मेरे नबी दे चेहरे दा जिक्र हो रहा है ते जरा मोहब्बत नाल पता लगे तुसी नबी पाक की शान सुन के चेहरे दा जिक्र सुन के तुहाडे चेहरे खिलखिला जांदे ने अल्लाह जानदा है फुल्लां ते जुबान ते ठंड आ जांदी है दिल विच ठंड पै जांदी है सुभान अल्लाह अल्लाह जानदा है बड़ी मोहब्बत नाल बाबा बोलियां ने मेरी जनाब दियां बाबा बोलियां ने मेरी जनाब दियां जिवें पत्तियां ने सुरखे गुलाब दियां आका बोलियां खोलियां जिस वेले हर पासे चानण ला छड़िया उस सूरत नूं मैं जहाना था उस सूरत नूं मैं जहाना था जाना खा के जाने जहाना खा सच आखा कि रब दी मैं शान आखा जिस शान तो शाना सब बनिया सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम अजे भी ठंड नहीं पई सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी पाक ने फरमाया जेड़ा मेरे ते एक बारी दुरूद पढ़ ले कितनी बारी कुछ ही बोलो एक बारी जेड़ा एक बारी मेरे ते दुरूद पढ़ता है ना कितनी बारी एक बारी जेड़ा मेरे ते दुरूद पढ़ता है अल्लाह उहदे ते 10 रहमतां नाज़िल करदे ने 10 गुनाह माफ करदे ने 10 नेकियां दा नामा अमाल इजाफा करदे ने ते 10 दर्जे बुलंद करदे ने सुभान अल्लाह मैं भी तुसी जिन्ने बंदे बैठे हो ना मैं नबी पाक दा नाम लेना ते तुसी जरा मोहब्बत नाल कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु सारे पढ़ो दुरूद सोने नबी उते के रब पढ़ने दा हुक्म फरमा दिता रब नूं पता सी कईयां ने नहीं पढ़ना कानों विच नमाज दे पा दिता आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे ते सब नूं पढ़न दा हुक्म फरमा दिता मुंडे वाले सारे पढ़ो कलमा दुरूद वाले दा उम्मती बना दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम औ मुसलमानों करना चाह रहे मेरी इमाम अली मकाम हसनैन दे नाना जाना मोहब्बत करने वालों मेरे मदनी करीम आका दी मोहब्बत रह के बैठने वालों जनाब ईसा पैगंबर तुहाडे ते मेरे नबी पाक दा जिक्र कर लेने अल्लाह ने कुरान दी आयतां बना दित्तियां और मैं मेरे तो बाद एक नबी आएगा जिस पैगंबर दा नाम अहमद होएगा अहमद नाम ही मेरे नबी पाक दा जाती नाम है मोहम्मद नाम ही मेरे नबी पाक दा जाती नाम है सल्लल्लाहु अलैहि वसल्लम लखा मर्तबा करोड़ा मर्तबा बखरबा मर्तबा दुरूद व सलाम हो सल्लल्लाहु अलैहि वसल्लम आओ मुसलमानों ऐसे ज़माने अंदर अगर कोई मेरा भरा बे औलाद बैठा है कि मैं उस अपने कुरान में नुस्खा दसना गलरा पल्ले बने आए मेरी मां तुसी नहीं सुन लो मेरी बहनों जरा तुसी भी ध्यान ना सुन लो अगर कोई मेरा भरा बे औलाद है मेरी बहन कोई बे औलाद है ऐसी ज़माने अंदर बैठे ने 2 साल हो गए अल्लाह ने पुत्र नहीं देता 3 साल हो गए अल्लाह ने पुत्र नहीं देता 4 साल हो गए अल्लाह ने बेटा नहीं देता अल्लाह जानता 5 साल 6 साल 10 साल में क्यों ना गुजर गया अरे ना अल्लाह ने पुत्र नहीं देता कभी भी अल्लाह की रहमत तो ना उम्मीद रहे कभी भी अल्लाह की रहमत तो मायूस ना रहे क्योंकि बुलाता हूं देखदा में अल्लाह ने बोले मेरे कुरान में कहता है लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द यखलुकु मा यशाउ यहबु लिमन यशाउ इनाता व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुक्राना व इनाता व यजअलु मन यशाउ अक़ीमा इन्नहु अलीमुल क़दीर अल्लाह जानता है मेरा मालिक कहता है ज़मीन ते आसमानां दा
بادشاہ میں آؤں جن چاہاں دنیا تے پتر دوا جنوں چاہاں دنیا دوا جنوں چاہاں پتر دنیا ملا کے دے داؤں اللہ جانتا میرا مالک قرآن کے اندر بیان کاریا زمینہ تے آسمانہ کا بادشاہ میں آؤں اللہ جانتا میرے بزرگوں ذرا گواہی بیٹھ عرش کے مالک ویدنا پہ آئے ذرا میرے بہت کے جواب دے آئے دنیا دینا کون ہے سجا چوکی عرش کے اللہ ویدنا پہ آئے ہو رہے دنیا دینا کون ہے پتر دینا کون ہے اولادہ دین والا کون ہے دنیا تے پتر دے کے واپس لینا کون ہے دنیا دے وے پتر دے وے رب دی رضا دنیا دے وے پتر دے وے اللہ جانتا دھیان میرے وال دنیا دے وے پتر دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے کون پوچھدا دنیا پتر یاروں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے میرا پتہ لگ رہے جامعہ مسجد کوثر اللہ دی توحید منن والے بیٹھے اللہ نو سجدہ کرن والے تے اللہ نو وحدہ لا شریک منن والے بیٹھے اللہ نو کلا منن والے بیٹھے اللہ نو وحدہ لا شریک منن والے بیٹھے ذرا گواہی پہ جائے لفظ اللہ شرک کہنا دنیا دے پوت دے رب دی رضا کچھ بھی نہ دے کون پوچھدا دنیا پوت یاروں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے کتے قدرت مطابق میں بہت مشکل کتے موتی صاحب کتے قدرت مطابق میں بہت مشکل کتے اگر ورنانو دینا نئے کتے نہ دے تے چاندے دے چھاپ ہی نہیں کتے سونا ہٹانو دینا نئے کتے پتر دے مونو کوئی ترس آئے تو بیٹیاں چاہ دینا ہے کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ داؤ تو مڑیاں دی میڑ پا دینا ہے کتے دیاں پتر نالے مار دولت فضل کرم دے بھی برسا دینا ہے اہلا و سہلا و مرحبا موسٹ ویلکم خوش آمدید بخیر راغلے جی اینو ساتھ بسم اللہ اللہ سب علماء نام قبول کرے کچھ ہی آمین کہو آمین قاری صاحب آگئے دعا کرو اللہ سب علماء دی حفاظت فرمائے آمین کیا لو جی آمین آمین یا بیتیاں دینا رہا کون ہے اللہ پتر دینا رہا کون ہے اللہ اے جڑی میں آیت پڑھی ہے تا ترجمہ کر لئیے ہاں جی ایک کرم بولی جے کہہ دو سبحان اللہ رب سونا کرم بے مثال کر گئے کوئی منگے نہ منگے مالا مال کر رب سونا کرم بے مثال کر گئے رب سونا کرم بے مثال کر گئے کوئی منگے نہ منگے مالا مال کر گئے کوئی منگے نہ منگے مالا مال کر گئے دن چھڑ لے اتار جنہیں چھپ ہے جانے نے دن چھڑ لے اتار جنہیں چھپ ہے جانے نے اوہدی زندگی چوغم ایویں مک جانے نے جڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اونوں کیرا فقیری نہیں پا سکنے اونوں کیرا فقیری نہیں پا سکنے اودے ویڑے چو غربت نہیں آ سکنے اودے ویڑے چو غربت نہیں آ سکنے جنوں میرا اللہ خوشحال کر دے اللہ اور مسلمانوں عرض کرنا چاہ رہے میری امام علی مقام حسین دینا نہ جانا محبت کرنے والوں اللہ اے دنیا دینا پتر دین والا اس واسطے اللہ کو منگیا کرو دعا اللہ کو منگیا کرو تے جڑا دوسرا مودا میں دسن لگا ذرا دھیان نال سنیا جے جنوں اللہ نے اج تک پتر نہیں دیتا ایسے سماج دے اندر اللہ دے گھر دے اندر بیٹھ کے نیت کرے تے ارادہ کرے تے دعا کرے اللہ مینوں پتر دے خدا نام ہے محمد رکھا گا تے نبی پاک دے نام تے رکھا گا آسماناں تو میرا مالک رحمت ضرور کرے گا ایک گل میں نہیں کیتے ذرا سنیا تے دھیان نال اے ضلع بھاول نگر دے نال منڈی صادقاں مچنا با دے لا کے میری تعداد بہن نہیں دی ہے اللہ پاک نے اس میری بہن نوں 6 بیٹیاں دے دیاں انہاں نوں دسیا تسی نیت کرو اللہ پتر نویں تے نام محمد رکھنا ہے انہاں نے نیت کیتے نیت کرن تو بعد اللہ نے سبوں بیٹا دے دیتا ہے اللہ جاندا ضلع خانے وال دے اندر میاں چنو دے تے ناچیچا ورمی دے درمیان ایک چھوٹا جاٹا اقبال نگر اوتھے دسے قرآن سنن واسطے میرے
اس واسطے دعا کر دیا جے میں کہ میں کر دواں دعا تے بندہ بیٹھے بیٹھے نے میرے ول بندہ تو پر نو سائڈ تے تھوڑا جا کے کہن لگا پر آپ صاحب ایک پریشانی نہیں ہے میرا دل کردا تہاڈے نال گل کر لواں میں کہ بول آتا ہی جڑا سون والیاں نے نسنے تے بیٹی دسی ہے میں نہ گلاں تے یقین نہیں رکھدا مینوں پریشانی اس وجہ تو اس گل دی نہیں کہ بیٹی پیدا ہوئیں گے پہلے بھی اللہ نے دو بیٹیاں دتیاں نے تے تیاں نو رحمت سمجھنا وا بیٹیاں نو رحمت سمجھ کے میں گھر لایا ہے ہن میں تے نیت کیتی ہے اللہ کرے پتر دے دیندا تے قرآن دا حافظ بنا لیندا قرآن دا قاری بنا لیندا اپنی زندگی وچ قرآن پڑھدا تے پڑھاندا تے جمعہ پڑھاندا ویکھ لیندا اللہ جاندا میں اوتھے کھڑیا ہو کے آکھیا نیت کر اللہ پتر لوے تے نام محمد رکھنا ہے نبی پاک دے نام تے رکھنا ہے کہ کہن دا صاحب وعدہ ہو گیا تواڈے نال وی تے اللہ نال وی پتر دے نام تے نام محمد ہی رکھا گا اللہ والے دے نام تے رکھا گا مینوں پیدا کرن والے دی قسم اللہ جاندا نے نیت کیتے نیت کرن دے 4 دنوں تو بعد اللہ نے انہوں بیٹا دے دیتا ہے اے میرے مصطفیٰ دے نام دی تاثیر اے میرے مصطفیٰ دے نام دی برکت اس واسطے مسلمانوں میرے پیغمبر علیہ السلام دا ذکر حضرت عیسیٰ علیہ السلام کا رضی اللہ عنہ پسند آیا اور مسلمانوں میرے نبی پاک کون نے جنہاں دے بارے اللہ دا قرآن بیان کرتا ہے میرے آقا نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُم مِّنْ أَحَدٍ ثُمَّ انصَرَفُوا صَرَفَ اللَّهُ قُلُوبَهُمْ بِأَنَّهُمْ قَوْمٌ لَّا يَفْقَهُونَ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف رحیم اللہ پاک نے فرمایا میں اپنے پیغمبر کو روح بنایا ہوں اپنے پیغمبر